الحمد لله الذي هو أهل المغفرة والتقوى والصلاة والسلام على عباده الذين اصطفى خصوصا سيد الأنبياء وعلى آله وصحابه الذين وعدهم بالحسنى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوق شوق بلند آواز الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب رب العالمين الصلاة والسلام عليك يا سيدي يا مكين قلوب المؤمنين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله آقا تیرے کرم کا اب تو ملے سہارا آقا تیرے کرم کا اب تو ملے سہارا کوئی نہیں جہاں میں سوا ہمارا آقا تیرے کرم کا اب تو ملے سہارا دل بر ہے تو حسین ہے در پر تیرے جبیں ہے دل بر ہے تو حسین ہے در پر تیرے جبیں ہے در سے نہ ٹال خالی در سے نہ ٹال خالی کچھ بھیک دے خدا را آقا تیرے کرم کا اب تو ملے سہارا آقا تیرے کرم کا اب تو ملے سہارا مجھے درد مل گیا ہے تیرے حسن کی بدولت مجھے درد مل گیا ہے
تیرے حسن کی بدولت رہیں دونوں ہی سلامت، سر میرا در تمہارا آقا، تیرے کرم کا اب تو ملے سہارا، تیری ذات بحر وحدت مجھدار میری ہستی، تیری ذات بحر وحدت مجھدار میری ہستی، ڈولے بھنور میں کشتی اور دور ہے کنارہ آقا، تیرے کرم کا اب تو ملے سہارا، کوئی نہیں جہاں میں تیرے سوا ہمارا آقا، تیرے کرم کا اب تو ملے سہارا۔ معزز سامعین، بزرگوں، بھائیوں، نوجوانوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ حمد و ثنا، درود ختم الانبیاء، لہ التحیت و ثناء تو بعد عاجزانہ دعا ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر سونا مالک صدقہ اپنے حبیب دا، صدقہ انہاں راتاں دا جیڑیاں راتاں سونے مدنی کریم نے غارِ حرا دے اندر گزاریاں، سونا مالک سانو سچیاں دے لڑ لاوے، سدھے راہ بکھاوے، صراط مستقیم والا راہ نصیب فرماوے، سانو شیطان دے شر فتنیاں تو دائمی پناہ بخشے۔ عزیزان گرامی، اج دا جمعۃ المبارک میں ارادہ کیتا ہے کہ آندہ جمعہ انشاءاللہ بشرط زندگی رمضان شریف دا ہوئے گا، تو میں رمضان شریف دے حوالے دے نال چند گلاں جناب دے گوش گزار کراں گا۔ دعا ہے اللہ تعالیٰ منو صحیح معنی بیان کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ یاد رکھنا، اساں کسے دے دوست دے کول جائیے، کسے علاقے دے اندر کسے دوست دے کول جائیے، جڑا دوست ہوندا ہے وہ اپنے علاقے دی سگات جڑی ہے نا وہ دیندا ہے۔ شرک پور چلے جاؤ، شرک پور والے تانوں لڈو دین گے، بابا میاں شیر محمد سرکار دے دربار شریف تو لے کے قصور چلے جاؤ، لوگ تانوں فالودہ کھوان گے، تے آسن دنیا داری دی یاری، تے جڑی یاری پروردگار نہ لگی ہوئے، تے سونے محبوب جدو معراج دی رات اپنے پروردگار دے کول گئے، دنیا دار اپنے حساب دے نال تحفے دیندا ہے، لیکن پروردگار نے اپنے حبیب نو تحفہ نماز عطا فرمائی، روزہ عطا فرمایا۔ ہن سانو چاہیے اس تحفے نو قبول کر کے اس نو پڑھنا۔ قرآن پروردگار نے عطا فرمایا، روزہ دتا، روزے نو رکھنا، نماز نو پڑھنا، پھر اس تحفے دا حق ادا ہوئے گا۔ اگر اساں کام نہیں کران گے تو سمجھا جے اساں بے قدری کیتی ہوندے تحفے دی، جڑا مالک دوویں جہاناں دا ہے۔ تے یاد رکھنا، دنیا دارا دے وچ کسے شے دی بے قدری کر دینا ہور گل ہے، تے پروردگار دی نعمت ان دے تحفے دی بے قدری اگر انسان کرے گا تے انسان کدی بھی خوشحال نہیں رہ سکے گا۔ اگر آج زلزلے آ رہے ہیں، اگر آج انسان طرح طرح دیاں مصیبتاں دے اندر مبتلا ہے، تے سمجھا جے کہ او انسان پروردگار دیاں نعمتاں تو ان دے حکماں تو دور ہو گیا ہے، تے تاں اج بندہ اس مقام تے پہنچ گیا ہے کہ طرح طرح مصیبتاں دے اندر پھنس گیا ہے۔
اللہ تعالی جناب نو پروردگار دے تحفیاں نو قبول کر کے سینے نال لا کے تے انہوں نماز نو پڑھن دی، روزے نو رکھن دی، قرآن نو پڑھن دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالی ارشاد فرماندہ ہے یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام، فرمایا اے ایمان والے، اے ایمان والے ہو تواڈے اتے روزے فرض کر دیتے گئے ہیں۔ کنا سونا پروردگار نے لقب دے کے مومنہ نو پکارے ہے۔ معلوم ہویا روزے رکھنا مومنہ دا کام ہے، بے ایمانہ دا کام نہیں۔ فرمایا اے ایمان والے ہو تواڈے اتے روزے فرض کر دیتے گئے نے جس طرح تواڈے تو پہلے والی امتوں تے کیتے گئے سن۔ کس واسطے؟ انسان نہ جی ایک لالچی بندہ ہے اور نماز پڑھتا ہے اس واسطے پڑھتا ہے کہ پروردگار اندے بدلے کی دے گا سن۔ جناب والا روزہ رکھتا ہے پوچھتا ہے اندے بدلے جے پروردگار کی دے گا؟ پروردگار نے اگوں دسیا ہے، فرمایا کہ تسی روزے رکھو میں توانوں تقوی عطا فرما دیواں گا۔ اور تقوی کوئی عام چیز نہیں، تقوی اللہ دے اولیاء دے کول ہوندا ہے، انبیاء دے کول ہوندا ہے۔ کوئی عام نعمت نہیں، نو عام نہ سمجھیا جے، نعمت اللہ تعالیٰ نے اپنے خاص بندیاں نو عطا فرمائی ہوندی ہے۔ اس واسطے چاہیے روزہ رکھو، اس واسطے اللہ تعالیٰ توانوں تقوی والی زندگی عطا فرماوے۔ اللہ تعالیٰ نے اپنے حبیب دے یاراں واسطے بھی فرمایا کہ میں انہاں دے دل دے اندر تقوی والا کلمہ بٹھا چھڑیا ہے۔ جنہاں دے بارے پروردگار خود فرما رہے ہیں، انہاں دی پروردگار نے کیا ہی شان عطا فرمائی ہوئے گی پروردگار نے انہاں نو۔ عزیزان گرامی، رمضان شریف اس واسطے آ رہا ہے کہ وہ سانو متقی بنا دے، پرہیزگار بنا دے۔ رمضان دا معنی ہوندا ہے جلا دینا، رمضان دا معنی ہوندا ہے جلا دینا۔ اس واسطے آندا ہے کہ ساڈے گناہاں نو جلان واسطے آندا ہے، ساڈے گناہاں نو جلان واسطے رمضان شریف آندا ہے۔ تے سانو چاہیے رمضان شریف وچ نیکیاں زیادہ تو زیادہ کریے، گناہ تو زیادہ بچیے۔ تے پروردگار رمضان شریف وچ ایک نیکی کرو، پروردگار 70 گنا دگنا جناب والا اجر عطا فرماندا ہے۔ تو عزیزان گرامی، مولا علی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے فرمایا کہ اگر پروردگار دا ارادہ ہوندا نا اس امت نو اگ دے وچ سٹن دا، دوزخ وچ پان دا، تے پروردگار مولا علی فرماندے نے کہ پروردگار کدی بھی اس امت نو رمضان جیسی نعمت عطا نہ فرماندا۔ اگر رمضان دیتا ہے پروردگار نے اس واسطے کہ تساں دوزخ تو بچو تے جنت والے راہ لگ جاؤ۔ توجہ ہے نا؟ بلند آواز نال بولو سبحان اللہ۔ اللہ تعالیٰ ذوق و سلامت رکھے۔ اللہ تعالیٰ نے اس واسطے مہینہ عطا فرمایا کہ تساں توانوں اللہ تعالیٰ دا ارادہ نہیں دوزخ وچ سٹن دا، کہ تسی نیکیاں کرو، اللہ تعالیٰ تانوں جنت دینا چاہندا ہے۔ اگر تواڈی پسند ہے، اگر تسی دوزخ ہی جانا چاہندے ہو تو پھر تسی نہ روزے رکھو، نہ نمازاں پڑھو، تے پروردگار نے اوندا اجر اگر تانوں دسیا ہے کہ ایک نماز چھڈو گے تے پروردگار کنے سال دوزخ وچ رکھے گا۔ تو عزیزان گرامی توجہ رکھنا، نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ رمضان شریف دے آن تو پہلے تیاری کرنی شروع فرما دیندے سن۔ پاک نبی دے صحابہ دا معمول ہوندا سی کہ 6 مہینے رمضان شریف دی آمد دی خوشی وچ گزار دے سن۔ 6 مہینے رمضان شریف دی آمد دی خوشی وچ گزار دینا، تے 6 مہینے جدو رمضان شریف چلے جانا تے ایسے افسوس وچ گزار دینا۔ او مدنی کریم دے یاراں دا کمال سی کہ انہاں دا تقوی سی، اس تقوی نو لب دے سن کہ رمضان شریف آوے گا اسی روزے رکھاں گے، پروردگار سانو تقوی والی زندگی عطا فرما دے گا۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے منبر ختم نبوت اتے بیٹھ کے فرمایا کہ تواڈے کول ایک ایسا مہینہ آندا پیا ہے جن دے وچ ایک نیکی دے بدلے اللہ تعالیٰ 70 گنا دگنا ثواب عطا فرماوے گا۔
اگر نفل پڑھو گے اللہ تعالیٰ فرض جنہ ثواب عطا فرماوے گا، اگر فرض پڑھو گے اللہ تعالیٰ 70 گنا فرضوں کا جناب والا ثواب عطا فرماوے گا۔ اللہ تعالیٰ نے ایسا مہینہ عطا فرمایا ہے۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار رمضان شریف دے نال انی محبت فرماندے سن، آلے اعلان نبوت نہیں سی فرمایا، پاک نبی نے اعلان نبوت نہیں سی فرمایا، تے آپ غار حرا دے اندر ایک مہینہ اعتکاف فرماندے ہوندے سن، تے اور او مہینہ رمضان شریف دا ہی ہوندا سی۔ رمضان شریف دے مہینے وچ مدنی کریم ایک مہینہ پورا غار حرا دے اندر اعتکاف فرمانا، تے اس امت نو دسنا کہ اے لوگو اگر میں نبی اللہ دا لاڈلا محبوب ہاں تے اگر مینوں عبادت کرن دی ضرورت ہے، اگر مینوں روزے رکھن دی ضرورت ہے، اگر میں نمازاں پڑھنا پیاواں کہ اے امتیو تسی تے پھر بھی عام بندے ہو، تو اسی اگر نمازاں پڑھو گے روزے رکھو گے اللہ تعالیٰ پھر ہی تانوں تقوی والی زندگی عطا فرماوے گا۔ اگر تساں ان دی فرما برداری کرو گے، نمازاں پڑھو گے، روزے رکھو گے، پھر پروردگار تقوی والی زندگی عطا فرماوے گا۔ یاد رکھنا تقوی پروردگار دے قریب ہون دی خاطر روزہ پروردگار دے قریب کر دیندا ہے، انسان نو تقوی والی زندگی عطا فرما دیندا ہے۔ یاد رکھنا عبادت واسطے اخلاص ہونا بہت ضروری ہے، اخلاص ہونا بہت ضروری ہے۔ اگر اخلاص نہیں عبادت وچ سمجھا جے تہاڈی عبادت فضول ہے، کسے کام دی نہیں۔ یاد رکھنا اگر تسی نماز پڑھ دے پہ ہو، آج کل لوگ نماز اس واسطے پڑھ دیں جی لوگ سانو عبادت گزار سمجھن، آکھن جی بڑا بندہ بڑا عبادت گزار ہے، رات ایک لاتے کھلو کے عبادت کرتا رہندا ہے۔ اگر ان دے وچ وکھاوا ہے، ان دی اپنی ریا ہے، تے پروردگار نو اس عبادت دی ضرورت نہیں۔ پروردگار فرماندا ہے مینوں او عبادت چاہیے، مینوں او روزہ چاہیے، مینوں جناب والا او عبادت چاہیے جن دے وچ میرا تہاڈا اخلاص نال اس نو کیتا جاوے۔ محبت نال بولو سبحان اللہ۔ ایک نا مولوی صاحب سن تے نال انہاں دا ایک بیٹا سی، ایک بادشاہ دی دعوت تے گئے، جدو دعوت تے گئے تے اتھے جڑا مولوی صاحب سی انہیں روٹی بالکل تھوڑی جی کھادی تے نماز انہیں چنگی لمبی پڑھی۔ بیٹا ویکھے پیا کہ ابو جی نے اج کی ہو گیا ہے کہ اج نماز بڑی لمبی پڑھدے پے نے، گھر گئے تے جاندا نا رولا پا چھڑیا مولوی صاحب نے روٹی پکاؤ۔ بیٹے نے آکھیا ابو جی آپا دعوت تے گئے ساں، بادشاہ دی دعوت سی، روٹی راج کے تسی کیوں نہیں کھا کے آئے؟ مولوی صاحب کہنے لگے پترا بادشاہ سی تے میں روٹی ذرا کٹ کھادی، نماز زیادہ لمبی پڑی، اس واسطے کہ بادشاہ مینوں جناب والا متقی سمجھے، نمازی سمجھے، پرہیزگار سمجھے، اس واسطے روٹی میں کٹ کھادی۔ تے بیٹا ذرا سیاںا سی باپ نالو، کہنے لگا ابو جی اگر روٹی دی قضا کرن لگے ہو تے نماز دی بھی نال ہی قضا کر لیا جائے، کیونکہ نماز تہاڈا اخلاص نہیں سی، اس نماز دے اندر وکھاوا سی، تہاڈی اپنی ریا سی، تے پروردگار نو او نماز قبول نہیں جن دے وچ پروردگار دی خاطر صحیح دل دے اندر اخلاص نہ ہوئے۔ محبت نال بولو سبحان اللہ۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا پروردگار قیامت دا دہاڑ ہوئے گا، معاشر دا میدان لگا ہوئے گا، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر ایک شہید آوے گا، شہید آگے پروردگار دی بارگاہ دے اندر عرض کرے گا سونیا یا پروردگارہ میں تیرے راہ دے اندر اپنی جان نو دے گیا گیا ماں، جہاد کر دیا یا میں اپنی جان نو دے گیا گیا ماں، سونیا ہر شے میں قربان کر چھڑیے، اپنی جان بھی قربان کر دیتی ہے، سونیا مالکہ مینو جنت عطا فرما دے، مینو اپنا قرب عطا فرما۔ پروردگار فرماوے گا اس بندے نو لے جاؤ، اینو دوزخ دے وچ سٹو، شہید نو جڑا شہید ہو گیا ہے اینو دوزخ دے اندر سٹو۔ فرشتے عرض کرنگے، بندہ آکھے گا سونیا مالکہ تیرے راہ دے اندر اپنی جان نو دے کے آیا ماں، سونیا مالکہ کی ماجرہ منو دوزخ کیوں دینا پیا ہے؟ پروردگار فرماوے گا تو اپنی جان اس واسطے دے کے آیا لوگ تینو بہادر سمجھن، لوگ جنابے والا سمجھن، چنگا فوجی سی، چنگا جنابے والا ہٹا کتا بندہ سی، کسے کلو ہردہ نہیں سی، تو اے ہوئی اپنی ذات دی خاطر لڑدا رہا ہے، اندے وچ میری رضا دی خاطر تیرے کول اخلاص نہیں سی، میں جاننا وا تو جان دیتی ہے
اس واسطے دیتی ہے لوگ جنابے والا تیرا نام لون تینو جنابے والا اچھی شان والا سمجھن پروردگار فرماوے گا تو دنیا تے جو چاہنا سا تینو مل گیا ہے ہن پروردگار فرماندا ہے تو ساڈی خاطر کچھ نہیں کر کے آیا چل دوزخ نو چلا جا ایمان والیا غور کریں پھر دوسرا بندہ سخی پروردگار دی بارگاہ دندر آوے گا عرض کرے گا سونیا مالکا منو جنت عطا فرما منو جنت عطا فرما میں اپنی مال دولت ہر شے تیرے راہ دے اندر قربان کردا رہا ہاں پروردگار فرماوے گا اس بندے نے بھی دوزخ دے وچ سٹ دتا جاوے عرض کرے گا سونیا مالکا میں کی غلطی کیتی ہے پروردگار فرماوے گا تو مال اس واسطے جنابے والا لوگاں نو دینا سے لوگ تینو سخی سمجھن لوگ تینو چودھری تے جنابے والا نواب سمجھن او دنیا دے تے عزت کما کے آیا ہے ساڈی رضا دی خاطر کچھ نہیں کیتا پروردگار فرماوے گا سانو تیرے مال دی ضرورت نہیں سانو اس اخلاص دی ضرورت ہے جنوں سانو ضرورت ہے اگر اخلاص دے نال تو مال خرچ کردا سانو اوہی مال پسند ہے محبت نال بولو سبحان اللہ فرمایا سانو مال ہوئی پسند ہے جس مال دے اندر اخلاص ہوئے پھر پروردگار دی بارگاہ دے اندر ایک عابد گزار عبادت والا بندہ حاضر ہوئے گا عرض کرے گا سونیا مالکا منو جنت عطا فرما ساری زندگی عبادت کردا رہا ہاں تیری راہ دی خاطر جنابے والا پوری رات ایک لات کھلو کے عبادت کردا رہا ہاں پروردگار فرماوے گا تیری عبادت دے اندر اخلاص نہیں سی تو اس واسطے عبادت کرنا سے کہ لوگ منو ویکھن لوگ منو عبادت گزار سمجھن لوگ میرے ہاتھ پیر چومن پروردگار فرماوے گا اس بندے نو بھی لے جاؤ دوزخ دے وچ سٹ دو منو ایندی عبادت دی ضرورت ہی نہیں پھر پروردگار دی بارگاہ دے اندر ایک عالم آوے گا آکھے گا سونیا مالکا ساری زندگی علم پڑھدا رہا ہاں پڑھاندا رہا ہاں سونیا مالکا جنت عطا فرما پروردگار فرماوے گا تیرے علم پڑھن دے اندر دنیا ویرائے سی کہ میں علم پڑھاں گا لوگ جنابے والا میری خدمت کرنگے لوگ میں نو پیسے دونگے تو اپنے علم نو چھپا لینا سے مسئلہ بدل دینا سے امیر بندہ ویکھ کے مسئلہ ہور بیان کر دینا غریب ویکھ کے مسئلہ ہور بیان کر دینا تیرا جنابے والا علم کامل نہیں سی پروردگار فرماوے گا تیرے علم دے اندر اخلاص نہیں سی جاؤ فرشتوں انہوں بھی دوزخ دے اندر لے جاؤ پھر پروردگار دی بارگاہ دے اندر کاری آوے گا آگے آکھے گا سونیا ساری زندگی قرآن پڑھدا رہا ہاں لوگاں نو پڑھاندا رہا ہاں پروردگار فرماوے گا تو قرآن اس واسطے پڑھدا رہا ہے لوگ آکھن بڑا جنابے والا بڑا حافظ ہے پورا قرآن پڑھ دیندا ہے لیکن غلطی ایک نہیں کردا صرف اندے وچ تیری اپنی رائے سی جنابے والا تو چاہنا سے لوگ تینو منن لوگ تینو بڑا حافظ کاری سمجھن تو مقابلے بازی تے گیا سے پروردگار فرماوے گا سانو اس قرآن دی ضرورت نہیں سانو اوہی قرآن پڑھیا چنگا لگدا ہے جڑے قرآن دے اندر اخلاص نال پڑھیا جاوے پیر باہو نے بڑی سونی ترجمانی کیتی ہے آپ فرماندے نے فرمایا تسبیح پھری دل نہ پھریا تسبیح پھڑ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کی لینا علم پڑھ کے پر رب نہ ملیا کی لینا چلیاں کھٹ کے جاگ بنا دودھ جم دے نہ باہو پاویں لال ہومل کڑ کڑ کے
عزیزان گرامی پیر باہو نے فرمایا اگر علم ہی پڑھ لیا تسبیحاں بھی پھیر لیاں چلے بھی کھٹ لے اگر دودھ کڑ گیا ہوں اگر تو اینو اخلاص والی جاگ نہیں نہ لائی تے فرمایا کہ پھر اندہ کوئی فائدہ نہیں عبادت کر علم پڑھ تسبیحاں پھیر لیکن اندے وجہ تیرا اخلاص شامل ہونا چاہیے کیونکہ بغیر اخلاص تو پروردگار نو تیری عبادت پسند ہی نہیں عزیزان گرامی توجہ نال بولو سبحان اللہ نماز پڑھو میں نماز پڑھنی ہے ہن تسی بھی نماز پڑھنی ہے میں تانوں ویکھنا ہے تسی مینوں ویکھنا ہے حج پڑھو ایک دوسرے نوں ویکھدے نے لوگ لیکن پروردگار فرماندا ہے روزہ ایک ایسی عبادت ہے میرے بندے تے میرے وچ ایک راز ہے پروردگار فرماندا ہے روزہ ایک ایسی عبادت ہے جڑی خاص مخلص صرف میرے واسطے ہی ہے پروردگار نے فرمایا اے لوگو روزہ میری خاطر ہے تے اندہ اجر بھی میں مولا ہی عطا فرماواں گا روزہ میری خاطر ہے اندہ اجر بھی میں مولا ہی عطا فرماواں گا عزیزان گرامی پروردگار دی بارگاہ دے اندر روزے دی اہمیت سونا مالک فرماوے گا جدو اللہ دی بارگاہ دے اندر نمازی آوے گا پروردگار فرماوے گا فرشتو اس بندے نو 70 نمازاں دا ثواب عطا فرما دیو پھر طرح طرح جویں لوگ عبادت کرتے رہندے نے آندے جانگے پروردگار ثواب عطا فرماندا جاوے گا سخی آوے گا پروردگار فرماوے گا 1 روپے دے بدلے اینو 70 روپیاں دا ثواب عطا فرماؤ جو روزے دار آوے گا پروردگار فرماوے گا اے فرشتو اندے تے میرے درمیان چ ہٹ جاؤ ہن میں اینو اتنا ثواب عطا فرمانا ہے کہ حساب ختم ہو جانا لیکن ثواب ختم نہیں ہونا ثواب اتنا دیاں گا کہ حساب ختم ہو جاوے گا لیکن اندہ نیکیاں ختم نہیں ہون لگن گیاں انہوں انہا میں اجر عطا فرماواں گا عزیزان گرامی اگر عبادت کرو تو ایمان بالغیب ہونا چاہیے الذین یؤمنون بالغیب پروردگار فرماندا ہے ایمان رکھو تو پھر غیب ہوتے ایمان رکھو روزہ بندے نے رکھیا ہوئے 7 سال دے بندے نے روزہ رکھنا ہے بچے نے 7 سال دے بچے بھی روزہ رکھنا ہے تو 70 سال دے بابے بھی روزہ رکھنا ہے تو دوواں نوں الگ الگ کمرے چ بٹھا کے عصر دا وقت ہویا ہوئے تے آکھے بچے نوں آکھی پترا کھا لے کوئی نہیں پیا ویکھدا بچے نے آکھنا کوئی نہیں پیا ویکھدا لیکن سونا مالک تے پیا ویکھدا ہے تے بابے نے بھی ایہی جواب دینا ہے انہوں آکھدے نے ایمان بالغیب انہوں ہی راز آکھیا جاندا ہے کلا ہوئے گا کوئی نہیں پیا ویکھدا لیکن سونا مالک پیا ویکھدا ہے روزہ رکھیا ہوئے گا کچھ نہیں کھاوے گا لوگاں نے غیر معبود واسطے غیر اللہ واسطے سجدے بھی کیتے جناب والا نیازاں بھی دیتیاں لیکن روزہ ایک واحد ایسی عبادت ہے جڑی صرف ایمان والے نے اپنے پروردگار واسطے رکھی سید اعلیٰ حضرت بریلوی رحمت اللہ علیہ آپ سرکار چھوٹی جی عمر آپ دے دادا جان آپ سرکار نقی علی خان آپ نے چھوٹی عمر دے اندر روزہ رکھیا ہے سید اعلیٰ حضرت نے روزہ رکھیا چھوٹی جی عمر دادا جان نے ویکھیا کہ ہن میرے پوتے نو روزہ لگ گیا ہے آپ نے اپنے پوتے نو حضرت سید اعلیٰ حضرت نو فاضل بریلوی آپ سرکار نے کمرے دے اندر لے کے گئے تے فرمان لگے او پترا کوئی شے کھا لا کوئی نہیں پیا ویکھدا نہ تیرا ابو پیا ویکھدا نہ تیری ماں پیا ویکھدی کوئی شے کھا لے حالی تیری عمر نہیں روزہ رکھن دی بچہ اگو بولدا ہے جڑا امام ہے کہن لگا دادا جی اگر امی ابو نہیں پیا ویکھ دے سونا مالک تے پیا ویکھدا ہے اگر امی ابو نہیں پیا ویکھ دے سونا مالک تے پیا ویکھدا ہے آ ایمان بالغیب ہے تو عزیزان گرامی روزہ دا مطلب ہوندا ہے صوم دا مطلب ہوندا ہے رک جانا روٹی سامنے پئی ہے حلال چیز ہے لیکن پروردگار دا حکم آگیا کہ نہیں کھانی تو بس نہیں کھانی شربت سامنے پیا ہے لیکن پروردگار دا حکم آگیا نہیں کھانی تو بس نہیں کھانی حلال رشتہ عورت دا سامنے موجود ہے پروردگار نے فرمایا نہیں جانا قریب تے نہیں جانا
فرمایا روزے دی حالت دے اندر تو یاد رکھنا اگر غیرت عورت ہوے گی ان دی طرف ویکھنا بھی شریعت نے حرام فرمایا ہے، حرام فرمایا ہے۔ اگر کوئی ٹی وی شو تے بیٹھ کے کوئی مولوی ایڈی ایڈی داڑھی وچھا کے تھلے تے اوتھے عورتاں دے وچ بیٹھ کے اپنا علم جناب والا سناندا ہوئے، حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ امام بغداد شریف دا جناب والا محقق آدمی، آپ کو کسی نے پوچھا حضور دسو ایک نیک عورت ہوئے ایک نیک مرد ہوئے کیا ایک کمرے دے وچ بیٹھ کے قرآن پڑھ سکتے نے؟ کیا دین دی تعلیم حاصل کر سکتے نے؟ آپ نے فرمایا چلیا اگر رابعہ بصری جیسی پاک دامن عورت ہوئے، حسن بصری جیسا پاک بندہ ہوئے، مولا علی دے شاگرداں میں شامل ہوتا ہے حضرت حسن بصری دا نام، فرمایا کہ قرآن پڑھ دے ہون تے خانہ کعبہ دے وچ بیٹھ کے پڑھ دے ہون میں پھر بھی اس چیز دی اجازت نہیں دوں اجازت نہیں دواں گا۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ نے اساں کسے پیر دے جناب والا ان دے دین اتے نہیں، اساں کسے مولوی دے دین اتے نہیں، اساں اگر گل مننی ہے تے مصطفیٰ دی مننی ہے، مصطفیٰ دے فرمان دی مننی ہے تے خود پروردگار دی مننی ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا اے ایمان والیو میں تواڈے واسطے اپنے حبیب دی زندگی نو نمونہ بنا چھڈیا ہے، تسی پاک نبی دی زندگی دے مطابق اپنی زندگی گزارو گے۔ آج کل مولوی اگر کوئی اس طرح دی کھچا ماردا پیا سمجھا جو مولوی دین دا غدار ہے، تو اسلام دا جناب والا تابعدار نہیں ہو سکتا۔ جس بندے نے انی حیا نہیں روزہ رکھ کے تو اس عورت نے تبلیغ کر چا کہ تینوں حیا نہیں پیا ہوندی، اتر روزے نے تو ٹی وی تے بیٹھ کے میرے سامنے بیٹھی ہے، تو اپنا چہرہ چھپا پروردگار تینوں ایندا بھی ثواب عطا فرماوے گا۔ تو اوتھے جناب والا تو شروع ہو جا جی فلاں روزے کی یہ فضیلت ہے، روزے کی یہ فضیلت ہے، اوتھے روزے دیاں فضیلتاں نہیں پوچھیاں جانیاں، اوتھے پوچھنا ہے بے ایمانہ مولویا تو اوتھے عورت نو اونوں کیوں نہیں دسیا؟ تیرے تے فرض سی کوئی اونوں دس، اے عورتے اللہ تعالیٰ نے تینوں خاتون جنت دے نال اٹھانا ہے، تو اپنے آپ نو شریعت دے اپنا دائرے دے وچ رکھ، اپنے آپ نو پردے دے وچ رکھ، پروردگار تینوں خاتون جنت دے نال جگہ عطا فرماوے گا۔ اگر چاہندے ہو کہ اللہ تعالیٰ تواڈے گناہاں نو بخشے تے اپنے آپ نو اس طرح شریعت اتے رکھو، اپنے گھر والیاں نو تلقین کرو۔ اگر رمضان آن والا ہے انہاں نو دسو کہ اپنی زبان نو جدوں کلیاں بوو تے ایک دوسرے دی چغلیاں نہ کریا کرو، غیبتاں نہ کریا کرو، پروردگار نو اس روزے دا فائدہ کوئی نہیں۔ ایمان والیو اگر مصطفیٰ کریم دی زندگی دے مطابق زندگی گزارو گے، پروردگار پھر تواڈے روزے بھی قبول کر لے گا، تواڈیاں نمازاں بھی قبول کر لے گا۔ سید پیر وارث شاہ دا کلام سنا کے اس بعد اجازت چاہنا، محبت نال بولو سبحان اللہ۔ وارث شاہ فرماندے نے فرمایا تے 13ویں صدی دا تور پھریا تے اٹھ گئی جہان تو مہر میاں دھیاں ماپیاں تو منہ ور منگل او تیرا نام مرداں تو گئیاں ویر میاں تے گنڈی رن دا پتر دلیر بنیا تے گلاں پہرے وچ کر دے ڈھیر میاں وارث شاہ ہن دور نے گدڑاں دے او تے نیویں پا کے لنگ دے شیر میاں۔ وقت
ਤੇ ਨੀਵੀਂ ਪਾ ਕੇ ਲੰਘ ਜਾਓ। ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਟੀਵੀਆਂ ਤੇ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਔਰਤਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਦੀਨ ਸਿਖਾਏ, ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਅਗਰ ਕਿਸੇ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਤਾਂ ਆਪਣੇ ਪਿੰਡ ਦੇ ਮੌਲਵੀ ਕੋਲ ਪੁੱਛ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਤੂੰ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਚਸਕੇ ਪੂਰੇ ਕਰਨ ਗਿਆ ਕਿ ਆਪਣੀ ਦੀਨ ਦੀ ਤਬਲੀਗ ਕਰਨ ਵਾਸਤੇ ਗਿਆ ਹੈ। ਤੈਨੂੰ ਚਾਹੀਦਾ ਤੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਬਹਿ, ਆਪਣੇ ਪਿੰਡ ਮਸਜਿਦ 'ਚ ਚਲਾ ਜਾ, ਉੱਥੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੀਨ ਸਿਖਾ ਲਾ। ਤੈਨੂੰ ਕਿਹੜੀ ਐਡੀ ਜ਼ਰੂਰਤ, ਤੈਨੂੰ ਐਡੀ ਕਿਹੜੀ ਅਸ਼ਦ ਜ਼ਰੂਰਤ ਪੈ ਗਈ ਤੂੰ ਉਸ ਔਰਤ ਦੇ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਤੂੰ ਦੀਨ ਦੱਸਣਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅੱਜ ਦੇ ਉਲਾਮਾ ਨੂੰ ਵੀ ਹਦਾਇਤ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ। ਨਾਮ ਨਿਆਜ਼ ਉਲਾਮਾ ਨੇ ਜੀ ਕੀ ਕਹਿ ਸਕਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਇਹਨਾਂ ਦੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਜਿਹੜੇ ਦੀਨਦਾਰ ਮੌਲਵੀ ਨੇ, ਸਹੀ ਦੀਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਉਹ ਵੀ ਬਦਨਾਮ ਹੋ ਗਏ ਨਾ ਮੌਲਵੀਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤਮਾਮ ਨੂੰ ਹਦਾਇਤ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ।